وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بعد از حمد و صلات اج دا عنوان درس تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، یعنی اللہ تبارک و تعالیٰ دے جڑے پیغمبر نے انہاں دی زبان مبارک تو جو کلمات نکل جان اللہ تبارک و تعالیٰ انہوں نے اسی طرح پورا فرما دیندا ہے. خطبہ دے اندر سورۃ النجم دیاں 2 آیات مقدسہ تلاوت کیتیاں نے، جنہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، کہ میرے پیغمبر اپنی خواہش دے نال نہیں بول دے، صرف اور صرف او انہاں کلمات دے ذریعے ہی گفتگو کردے نے جڑے انہاں دی طرف وحی کیتے جاندے نے. پیغمبر نہیں بولتے خواہش سے مگر وہی جو ان کی طرف وحی کی جاتی ہے. قرآن کریم دا مطالعہ کریے تو پتہ چلتا ہے اللہ تبارک و تعالیٰ دے پیاریاں دی زبان ایک کن دی کنجی ہے، جو انہاں دے منہ مبارک چ نکل جاندہ ہے وہ اللہ دے حکم نال پورا ہو جاندہ ہے. اس چیز تے قرآن کریم دے اندر متعدد آیات اور مقامات دلالت کردے نے. سب نالوں پہلے سورہ طٰہٰ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام دے او کلمات جڑے آپ نے سامری جادوگر دے خلاف اپنی زبان مبارک تو جاری فرمائے سن، سامری دے نال اسی طرح ہی ہویا جس طرح حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے اپنی زبان مبارک تو کلمات ادا فرما دیتے ہیں. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا قال، حضرت موسیٰ علیہ الصلاۃ والسلام نے سامری نو فرمایا فاذهب، جا تو، فإن لک فی الحیاۃ ان تقول لا مساس، کہ تیری سزا دنیا دی زندگی وچ اے وے کہ تو کہندا پھریں گا کہ مینوں چھو نہ جانا، مطلب میرے جسم نو نہ چھونا. وَإِنَّ لَكَ مَوْعِدًا لَن تُخْلَفَهُ، اور بے شک تیرے واسطے ایک وعدے دا وقت ہے جڑا تیرے تو خلاف نہیں کیتا جائے گا. سامری جادوگر نے کیونکہ بچڑا بنایا سی، بچڑا بنا کے لوگاں نو مشرک کر دیتا سی، تے حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام اس سامری دے نال ناراض ہو گئے سی، تے آپ دی زبان اقدس تو نکل گیا سی جا تیرے جسم وچ اے تاثیر پیدا ہو جائے گی کہ جڑا بندہ بھی تینوں چھو جائے گا انہوں بخار آئے گا تے تیرے نال بھی انجے ہی ہوئے گا، تے تو لوکاں نو کہندا پھریں گا کہ مینوں نہ چھوو. آپ نے فرمایا اے تیری دنیا دی سزا، آخرت دی سزا اس تو الگ ہوئے گی. تے پھر روایتاں دے اندر آوندا جویں حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے کہہ دیتا سی تے سامری جادوگر مرن تک ہر بندے نو ہی کہندا سی مینوں چھویا نہ جے، کیونکہ چھونے والے بندے نو بھی بخار ہو جانا سی اور خود سامری نو بھی ہو جانا سی. یہ بڑی سخت سزا ہے کہ ایک بندہ کسی نو چھوئے ہی نہ، وہ دی زندگی کتنی اجیرن ہو جائے گی، کتنی مشکل گزرے گی.
اسی طرح حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ الصلاۃ والسلام آپ دے کولوں دو بندیاں نے خواب دی تعبیر پوچھی سی. جڑا دوسرا بندہ سی اس نے کیونکہ خواب ویکھیا نہیں سی، جھوٹی گل بنا کے پوچھی سی، لیکن حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے جو او دی جھوٹی گل دے مطابق بھی تعبیر بیان فرما دیتی سی، اللہ تبارک و تعالی نے اس شخص دے نال اسی طرح ہی کیتا سی. تے اس نے جس ویلے آپ نے تعبیر دس دیتی انہیں مذاق دے طور تے کیا کہ اے پیارے یوسف علی نبینا و علیہ الصلاۃ والسلام مینوں تے خواب آئی کوئی نہیں سی، میں تے ویسے بنا کے بیان کیتی ہے. آپ نے فرمایا چاہے تینوں خواب آئی ہے یا نہیں آئی، ہن میں جو تعبیر بیان کر دیتی ہے میری زبان تو جو کلمات ادا ہو گئے نے تیرے نال اسی طرح ہی ہوئے گا. اللہ تبارک و تعالی نے اس چیز نو بھی قرآن کریم دے اندر سورہ یوسف دے اندر بیان فرمایا وے وَأَمَّا الْآخَرُ فَيُسْلَبُ فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْ رَأْسِهِ قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانِ. دوسرا قیدی انہوں سولی دیتی جائے گی، پھر پرندے او دا سر کھان گے. یہ فیصلہ ہو چکا اس گل دا جہدا تو سوال کردا سا. یہ او دے نال اسی طرح ہی ہویا سی کہ انہوں سولی دیتی گئی، بعد وچ اس دے سر نو پرندیاں نے نوچ لیا سی، کھا لیا سی. اسی طرح حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام آپ نے فرعونیاں دے خلاف ایک دعا کیتی سی، اللہ تبارک و تعالی نے وہ بھی پوری فرمائی. آپ نے رب دی بارگاہ چ عرض کیتی ربنا اطمس علی اموالہم واشدد علی قلوبہم فلا یؤمنوا حتی یروا العذاب العلیم. حضرت سیدنا موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے رب دی بارگاہ چ عرض کیتی اے ہمارے رب فرعونیاں دے مال و دولت نو تباہ و برباد کر دے، انہاں دے دل سخت کر دے، یہ اس دنیا تے ایمان نہیں لیان گے حتیٰ کہ یہ تیرا دردناک عذاب ویکھ لین. آپ نے فرعون دے بارے 3 مخالفت وچ دعاواں کیتیاں. پہلی دعا یہ کیتی سی یا اللہ انہاں دے مال ہلاک ہو جان. دوسری یہ کیتی سی اے زندگی وچ ایمان نہیں لے آئے گا، یہ اس ویلے ایمان لے آئے گا جس وقت عذاب اکھاں نال ویکھ لے گا، اور جس وقت عذاب رب نازل کر دے اس وقت دا ایمان لے آندیا قبول نہیں ہوندا، بندہ اسے پہلی کفر دی حالت وچ ہی رہندا ہے. آپ نے 3 دعاواں کیتیاں سن. تے پہلی دعا آپ دی اس طرح پوری ہوئی کہ فرعونیاں دا تمام روپیہ پیسہ پھل غلہ سب پتھر ہو گیا سی، اور دوسرا کہ انہاں دا دل اتنا سخت ہو گیا کہ دنیا دی زندگی چ انہاں نوں ایمان دی پھر توفیق نہیں ملی. تیسری دعا بھی قبول ہوئی کہ ڈبن لگیاں فرعون نے ایمان لے آندا تے بولیا آمنت برب موسیٰ و ہارون کہ میں حضرت موسیٰ اور حضرت ہارون علی نبینا و علیہم الصلاۃ والسلام دے رب تے ایمان لے آمنا، لیکن اس وقت دا ایمان لے آندیا قبول نہ ہویا. دیکھ لو کہ فرعون تو علاوہ کوئی کافر قوم ایمان لے آ کے نہیں مری. جو حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام دے منہ مبارک تو نکلیا سی اسی طرح فرعون دے نال ہویا سی. اسی طرح اسی دیکھیے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے اپنے رب دی بارگاہ وچ جو دعاواں کیتیاں سن اللہ تبارک و تعالی نے انہاں نوں بھی شرف قبولیت عطا فرمایا وے. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ. پھر دوسری مقام تے آپ نے رب دی بارگاہ وچ اے دعا کیتی سی وَمِن ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ. پھر آپ نے ایک جگہ تے دعا کیتی سی رب دی بارگاہ وچ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ. یہ جڑیاں دعاواں نے آپ دیاں رب نے انہاں نوں قبول و منظور فرمایا. پہلی دعا دا ترجمہ کہ حضرت سیدنا ابراہیم علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے اپنے رب دی بارگاہ وچ عرض کیتی اے میرے مولا اے میرے رب اس شہر مکہ نو امن والا بنا دے اور ادھر رہن والیاں نوں طرح طرح دے پھل عطا کر دے.
تو دیکھ لو اج بھی مکہ مکرمہ دے اندر امن ہے، مکہ مکرمہ دے اندر اج بھی پھل موجود نے، حتیٰ کہ روایتاں دے اندر آਉਂدا ہے کہ جدن دنیا دے کدھر بھی قحط پاوے لیکن مکہ دے اندر پھلاں دی پھر بھی کثرت پہنچی ہے، اتھے قحط نہیں آیا، بندے نوں کھان پین واسطے بالکل آسانی نال دستیاب رہا وے۔ اور اسی طرح حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے دعا کی سی، یا اللہ میری اولاد وچوں ہمیشہ ایک جماعت فرما بردار رکھی، تو دیکھ لو وہ اتنی فرما بردار ایک جماعت رہی ہے کہ اسے جماعت وچوں ہی اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے آخری پیغمبر نے انہوں نے بھیجیا سی۔ اور حضرت سیدنا موسیٰ علی نبی حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علی نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے رب دی بارگاہ وچ کہ بھی دعا کیتی سی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون، کہ اے میرے رب میں اپنی اولاد چوں ایک فرد حضرت سیدنا ابراہیم حضرت سیدنا اسماعیل علیہ نبی علیہ الصلوۃ والسلام اور انہوں دی والدہ نوں ایک جنگل دے اندر بسا دیتا ہے جہدے وچ کھیتی کوئی نہیں، تیرے حرمت والے گھر دے پاس میں انہوں نے رکھ آیا ہاں، اے میرے رب اس واسطے رکھیا کہ وہ نماز قائم رکھن، تے تو کچھ لوگاں دے دل انہاں دی طرف مائل کر دے اور انہاں نوں کچھ پھل کھانے نوں دے تاکہ او تیرا احسان منن اور شکر ادا کرن۔ انہاں آیات دے اندر حضرت سیدنا ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے جڑیاں چند دعاواں دا تذکرہ کیتا وے، انہاں چوں پہلی ایسی، یا اللہ اس جنگل نوں شہر بنا دے، شہر امن والا وے، اتھے دے باشندیاں نوں روزی اور پھل دے، ساڈی اولاد ساری دی ساری کافر نہ ہوئے، ہمیشہ کچھ نہ کچھ مسلمان رہن، اس مومن اولاد وچ نبی آخر الزمان پیدا فرما، لوکاں دے دل اس بستی دی طرف مائل کر دے اور اے لوگ نماز قائم کرن۔ یہ ساریاں آیات وچ 7 دعاواں ذکر ہوئیاں نے۔ مفتی احمد یارہ نعیمی رحمۃ اللہ علیہ فرماندے نے 7 دیاں 7 دعاواں حضرت ابراہیم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں اللہ تبارک و تعالیٰ نے پوریاں فرمائیاں نے۔ اسی طرح دیگر انبیاء دیاں دعاواں بھی ہیں نے، ان میں چند واقعات حضرت سیدنا جناب احمد مجتبیٰ نبی آخر الزمان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے میرے اور تواڈے ساریاں دے آقا نے، انہاں دے بیان کرنے نے کہ آپ دی زبان اقدس تو بھی جو نکلے اللہ تبارک و تعالیٰ نے اس نوں پورا فرمایا وے۔ اس واسطے حضرت اشاہ امام احمد رضا فاضل بریلی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے شعر دی صورت وچ کیا سی، وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام۔ پھر ایک موقع تے آپ نے کیا، اجابت کا جوڑا عنایت کا صحرا، اجابت کا جوڑا عنایت کا صحرا، دلہن بن کے نکلی جب دعائے محمد، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جڑی دعا کیتی ہے رب نے اس نوں قبولیت دا شرف عطا کیتا وے۔ تے حضرت سیدنا سلمہ بن اکوع صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے کہ ارشاد فرماندے نے، مسند امام احمد بن حنبل دے اندر اور امام دارمی نے سنن دارمی دے اندر اس نو روایت کیتا، اور حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی صحیح مسلم دے اندر روایت کیتا ہے، ان رجلا اقال عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشمالہ فقال قل بیمینک قال لا استطيع قال لا استطعت ما منعه الا الكبر قال فما رفعها الى فيه او كما قال، کہ ایک شخص نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ موجود سی، آپ دے سامنے کھا رہا سی، تے کھا کیڑے ہاتھ نال رہا سی؟ کھبے ہاتھ نال۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سجے ہاتھ نال کھا۔ انہیں جواب وچ عرض کیتی جی مینوں طاقت نہیں ہے کہ سجے ہاتھ نال کھاواں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا تو طاقت رکھیں گا بھی نہیں، اور نال ہی نبی کریم علیہ السلام نے فرمایا ہون جڑا اینوں میں کیا سی نا
ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਖਾ ਤੇ ਇਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੈਨੂੰ ਤਾਕਤ ਨਹੀਂ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਇਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਤਾਕਤ ਆਈ, ਇਹਨੇ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਤਕੱਬਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੇ ਉਹਨੂੰ ਸੱਜੇ ਹੱਥ ਨਾਲ ਨਹੀਂ ਖਾਧਾ, ਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਖਾਧਾ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਉਹਨੇ ਤਾਕਤ ਰੱਖੇਗਾ ਵੀ ਨਹੀਂ। ਤੇ ਰਾਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਸ਼ਖਸ ਮਰਨ ਤੱਕ ਸੱਜਾ ਹੱਥ ਨਹੀਂ ਮੂੰਹ ਤੱਕ ਲੈ ਕੇ ਜਾ ਸਕਿਆ ਸੀ। ਬਕਾਇਆ ਵੈਸੇ ਉਹਦਾ ਕੰਮ ਕਰਦਾ ਸੀ ਲੇਕਿਨ ਮੂੰਹ ਤੱਕ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਸੀ, ਜਿਸੇ ਮੂੰਹ ਦੇ ਕਰੀਬ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਰੁਕ ਜਾਂਦਾ ਸੀ ਉਹਦਾ ਹੱਥ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਸ਼ਖਸ ਸੀ ਹਕੀਮ ਬਿਨ ਅਬੁਲ ਆਸ, ਉਹ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬੈਠਦਾ ਸੀ। ਜਿਸ ਵੇਲੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਕੁਛ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਸੀ ਤੇ ਉਹ ਆਪਣਾ ਮੂੰਹ ਟੇੜਾ ਕਰਕੇ ਤੇ ਨਕਲਾਂ ਲਾਉਂਦਾ ਸੀ। ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਦਫਾ ਉਸ ਨੂੰ ਮੂੰਹ ਟੇੜਾ ਕਰਦਿਆਂ ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤਰਜਮਾਨ ਤੇ ਜ਼ੁਬਾਨ ਹੱਕ ਤਰਜਮਾਨ ਤੇ ਇਹ ਕਲਿਮਾਤ ਜਾਰੀ ਹੋ ਗਏ, ਕੁਨ ਕਦਾਲਿਕਾ, ਤੇਰੇ ਨਾਲ ਇੰਜ ਹੀ ਹੋਵੇਗਾ। ਫਿਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਦਾ ਮੂੰਹ ਟੇੜਾ ਹੀ ਰਿਹਾ ਸੀ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇੱਕ ਸ਼ਖਸ ਸੀ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਨਸ ਰਦੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ अन्हु ने इरशाद फरमाया, मिशकात शरीफ के अंदर भी ये रिवायत मौजूद है और सीरत हलबिया के अंदर भी मौजूद है कि वो वही लिखदा सी, कितना मुकद्दस काम करदा सी, लेकिन जिस वेले तकब्बुर आ जाए या अंबिया की बेअदबी आ जाए तो सब कुछ बंदे दा बर्बाद हो जाता वे। वो मुरतद हो गया सी। मुरतद किंज होया? वो चला गया अहले किताब के इलाके विच, यानी जिथे यहूदी ईसाई रहंदे उन्हां इलाके च गया तो जान लग्या ना अपनी जुबान तो एक जुमला कह गया सी, मा यदरी मुहम्मदुन इल्ला मा कुतिबा लहू, कि हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं उतना ही इलम होंदा जितना लिख दिता जाता है। जिवें अजकल भी कुछ लोग कहते हैं कि नबी नूं बस इतना ही इलम है जितना जिबरील बता गए ने। जिस वक्त नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने ये ओदी गल सुनी तो अल्लाह तबारक व तआला ने नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी जुबान मुबारक ते जुमला जारी कर दिता, अन्नल अर्द ला तकबलुहु, इस बंदे नूं ज़मीन कबूल नहीं करेगी। कहंदे ने बंदा मर गया, उन्हें क्योंकि मुरतद हो गया सी, इस्लाम नूं छड़ दिता सी, जिस मज़हब नूं उन्हें इख्तियार किया उस मज़हब वालियां उन्होंने ज़मीन विच दफन किया, लेकिन जिस वेले सुबह जाके वेख्या तो ओदी लाश बाहर पई सी। वो समझे कि यह मदीने वालियां दी कार्रवाई है कि नबी करीम अलैहिस्सलाम दी ने बेअदबी की सी ते आप दे सहाबा आए होने ने ते उन्हें काम किया होना, इनू कबर चों कढ़ के ते बाहर ज़मीन ते रख दिता वे। उन्हें फिर दफनाया, सुबह दूसरे दिन फिर आए तो यही वारदात हुई कि वह जिसम बाहर पिया सी। चंद दफ़ा इस तरह होया, जिस वक्त इस तरह होया तो उन्होंने फिर यकीन हो गया ये किसी इंसान का काम नहीं बल्कि ज़मीन ही ने उसने कबूल नहीं किया। फिर जिस वक्त हज़रत सैयदना अबू तलहा रदी अल्लाह तआला अन्हु किसी काम उस मुल्क गए तो आप वेख्या मुर्दा ज़मीन के उत्ते पिया है। जिस वक्त उन्होंने क्या आपने कि तुसां मुर्दे नूं दफन क्यों नहीं कर दे, उन्होंने जिसे सारा माजरा बयान किया तो आप क्या बाकी उहदे नाल इंज होना सी, क्योंकि नबी करीम अलैहिस्सलाम दी ज़ुबान अकदस तो निकलिया सी, अन्नल अर्द ला तकबलुहु, तेनू ज़मीन कबूल नहीं करेगी। उस बंदे नूं फिर ज़मीन ने कबूल नहीं किया सी। ये चंद वाक़यात सिर्फ इस वास्ते सुनाए ने कि अंबियाई किराम अलैहिमुस्सलातु वस्सलाम आप दियां हस्तियां वो मुकद्दस हस्तियां ने जिन्हां दी ज़ुबाने हक तर्जुमान तो जो कुछ निकल जाए रब उस तरह पूरा फरमा दिंदा है। जिहड़ी चीज़ मशीयत इलाही दे खिलाफ होवे, रब दा इरादा होवे कि यह काम नहीं होण देना, अल्लाह तबारक व तआला अपने मुकद्दस पैगंबरां नूं उस चीज़ तो पहले ही रोक देंदा है कि ए मेरे पैगंबरो तुसां अपनी ज़ुबान तो ए कलिमात हुण जारी ना करियो, ये मेरी मशीयत के खिलाफ ने, मैं कबूल नहीं करने, तो तुहाडी ज़ुबान तो निकलिया मैनू कबूल करना पैंदा वे, तुहाडे नाल मैनू मुहब्बत इतनी है, इतना मैनू प्यार और उल्फत है, लेकिन हुण मेरी मशीयत का मसला आ गया, लिहाजा तुसी दुआ करनी ही नहीं। ज़ुबान तो फिर वो कलिमात अंबिया जारी ही नहीं करते। जिस तरह अल्लाह तबारक व तआला ने अपने पैगंबरां नूं इरशाद फरमाया, ला तुसल्ली अला अहदिम मिनहुम माता अबद वला तकुम अला कब्रिही, कि मुनाफिकीन चू किसे ते भी जिस वेले मर जान ते नमाज़े जनाजा नहीं जाके पढ़नी, उन्हां दी कबर ते खड़िया नहीं जे होना, उन्हां वास्ते बख्शिश दी दुआ नहीं मंगनी। रब ने पहले ही रोक दिता
تاکہ پیغمبر منگن نہ میں کیونکہ قبول کرنی نہیں روک پہلے ہی دیتا ہوئے بقایا جو کچھ انبیاء دی زبان تو جاری ہوندا ہے اللہ تبارک و تعالیٰ دی مشیت دے جو خلاف نہیں ہوندا اللہ تبارک و تعالیٰ انہاں دی زبان تے جاری ہی او ہوندے اور اس نو شرف قبولیت بھی عطا فرماندا ہے اور اے انبیاء بڑیاں مقدس ترین ہستیاں نے انہاں دا ادب و احترام بڑا ہی ضروری ہے حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ صحابیہ رسول نے سفینہ کہندے نے کشتی نو انہاں کول پوچھیا گیا جی تہاڈا نام سفینہ کیوں رکھیا گیا وے انہاں کہا ایک دفعہ اس طرح ہویا سی کہ اسی نبی کریم علیہ السلام دے نال ساں کچھ صحابہ کرام بھی سن صحابہ کرام کول جو سامان سی او دا بوجھ بہت زیادہ سی نبی کریم علیہ السلام نے فرمایا چادر بچھاؤ حضرت سفینہ کہندے نے چادر میں بچھا دیتی نبی کریم علیہ السلام نے فرمایا سارے اپنا سامان اس چادر وچ رکھو جس وقت سارے چادر وچ رکھ بیٹھے تو نبی کریم علیہ السلام نے حضرت سفینہ فرماندے نے مینوں فرمایا اس چادر نو اٹھا کیونکہ تو سفینہ انہاں دا نام سفینہ نہیں سی پہلے نبی کریم علیہ السلام نے فرمایا تو سفینہ ہے تو فرماندے نے او دن نے تے اے دن نے ہن میں اللہ دے فضل نال 7 اٹھاں دا بوجھ بھی اٹھا لواں تے مینوں بوجھ نہیں لگدا کہ نبی کریم علیہ السلام دی زبان تو بس ایک دفعہ نکلیا سی تو سفینہ ہے تو فرماندے نے کوئی 1-2 اونٹ دا نہیں میں 7 اونٹاں تک بھی بوجھ اٹھا سکنا وا اللہ تبارک و تعالی سانو انبیاء دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے اور انہاں دی خصوصی نظر کرم بھی ساڈے تے فرمائے وما توفیقی الا باللہ